اگر اجازت لیو تا ایک شیر بڑا جبارتا تو جن کی طرح انہوں نے سارے جن رہا میں آدھا جو کام نے تھی آو تھی اتھی گئے زبار منظر کوئی بھی اتھی گئے مولا دی آمد سن کے ملن دے اپنے گھر وچ قضیہ تھی گئے کفر دا پئی بیٹھا ہے ابلیس دا بچہ پیو وانگو اج سر وچ خاک روی بیٹھا ہے او چندا عابد خون حلالی ہے جت بیٹھا ہے جشن منائی بیٹھا ہے دشمن دے نال ہک چالا چکرا او جنہ
چھڑدا ہے میں ہوندا بن کے مخالا چھکدا ساری رانی
چومن دی کوشش نہ ہے لبدے رخسار غلامی لڑیاں دی ہائے میں تیرا سالا دل دے پہ دبھرا سلام کرو بولیا دا پڑ گیا بابا دو بہن پڑھنا میں ماں دے حسرت دے بہن پڑھنا ترا کے آدیا تو دھی دا سواد بچنا او میں دیا